تو آپ کے بلا تاخیر شیر دل قائد، شیر پنجاب، شیر اہل حدیث، شیر اسلام، حضرت مولانا حافظ محمد یوسف مسروری صاحب کو دعوت دینے والا ہوں۔ تو میں چاہتا ہوں کہ شیخ صاحب سے پہلے آپ اپنی بیداری کا ثبوت دیں، اور جو احباب برآمدے میں ہیں یا مسجد کے نیچے والے حال میں، ان کو التماس ہے کہ وہ اوپر آ جائیں، کیونکہ مولانا اتنا سفر، لمبا سفر فرما کر کے تواڈے واسطے آئے نے، لیکن تسی علیحدہ علیحدہ نکراں دے اندر جناب اگے پیچھے ہو تے یہ گل نہیں ساڈے واسطے بہتر۔ ساڈے واسطے یہ گل بہتر ہے کہ جس طرح ماشاءاللہ حضرت مولانا محمد یوسف مسروری صاحب اتنا لمبا سفر فرما کر کے ساڑھے کو سانو اللہ دا قرآن سنان آئے نے، نبی علیہ السلام دا فرمان سنان آئے نے، ساڑھا بھی حد پڑھتا ہے کہ اسی جناب بڑی محبت تے پیار نال انہمام دے نال توجہ کر کے انہاں دا بیان سنیے۔ میں انہاں نو دعوت دین تو پہلے ذرا تواڈے کولوں بیداری دا ثبوت لینا چاہنا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، آواز آوے، آواز آوے، نعرہ تکبیر۔ پتہ ہے کہ چار چک دے بابی ذرا ٹھنڈے جائے، میں آنا بھی ذرا آواز آوے، نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، علماء اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف مسروری صاحب۔ ٹھیک ہے چلو حالا نہیں کسی لیا ہوئی تو 10 منٹ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ، یہ کو بند کر دے، ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما
سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفثه. بسم اللہ الرحمن الرحیم. هو الذی بعث فی الأمیین رسولا منهم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. ربیع الاول تھی غالباً آج 8 ہے. صبح انشاءاللہ 9 ربیع الاول سویرے میں کے پرسوں 11 جمعرات نو بندی ہے بھائی میرے صبح 9 ہے آج 8 ہے. ربیع الاول تے مہینے دے اندر پوری کائنات دے سردار اور تواڈے میرے محبوب مکہ دے در یتیم جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا کے جلوہ گر ہوئے. پھر ربیع الاول دے ہی مہینے دے اندر 12 ربیع الاول نو آپ دنیا تو رحلت فرما دے. پیدائش دی تاریخ کا تعین سیرت یا کتابہ دے اندر بھی کیتا گیا مختلف اقوال نے. جس طرح الرحیق دے اندر مولانا صفی الرحمن مبارک پوری رحمت للعالمین قاضی سلیمان سلمان منصور پوری سیرت النبی دے اندر سید سلیمان ندوی رحمت اللہ علیہ انہاں نے پیغمبر دی تاریخ پیدائش 9 ربیع الاول لکھی. اور اس طرح البدایہ والنہایہ دے اندر 8 ربیع الاول 10 سے 21 22 ربیع الاول. تو پیر عبد القادر جیلانی نے غنیت الطالبین 10 محرم آپ کی پیدائش کا دن لکھے. یعنی مختلف اقوال نے مختلف آراء نے، لیکن جڑا وفات کا دن ہے نا 12 ربیع الاول وہ ہر مسلک کا اتفاق ہے کہ آقا 12 ربیع الاول کو دنیا تو تشریف لائے. حتیٰ کہ مولانا احمد رضا خان بریلوی نے اپنا فتاوی رضویہ کے اندر وہ جلد نمبر 26 ہے صفحہ نمبر 413 اور 14 ہے وہ تو نہ لکھیا کہ پیغمبر دی پیدائش 8 ربیع الاول نو ہوئی اور آپ دی وفات جی 12 ربیع الاول. پیغمبر علیہ السلام دنیا تے اجے تشریف نہیں لے آئے. آپ دے آن تو پہلے قرآن کہہ رہے ہیں وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. وہ لوگ کھلی گمراہی کے اندر سے. جدو سیرت کا مطالعہ کیتا جاتا ہے نا ادو نہ لوکاں دیاں گمراہیاں نو بندہ ویکھ کے پڑھ کے تے بڑا پریشان ہو جاتا ہے بھی اتنے لوگ وہ جاہل سن.
ہے وہ دین ابراہیم تے سن. دین ابراہیم تے جڑے لوگ سن انہاں نوں ادوں مسلمان ہی کیا جاتا سا، لیکن انہوں نے دین ابراہیم کے اندر انیاں رسومات اور بدعات کو ایجاد کر لیا سی جس طرح کے ساڈے معاشرے کے اندر ہے لوگ مسلمان ہی نے، لیکن انہوں نے دین محمد کے اندر انیاں بدعات کو ایجاد کر چھڑیا ہے کہ سال تے انہیں ڈیڑھ نہیں جنیاں اسلام چ بدعتاں نوں جاری کر دیتا گیا ہے. وہ لوگ مکانہ دیا چھتاں تے انہیں جھنڈے لائے سن. وہ جھنڈا اس بات کی علامت سی کہ جیڑا مرضی آئے تے جیڑا مرضی جائے، گھر چ انہوں کوئی روک تھام نہیں کہ کیڑا آ رہا تے کیڑا جا رہا، کوئی پردہ نہیں سی. دوسری گل ہے کہ بغیرتا نہ کھارے، جو مرضی جنہیں اپنی حاجت پوری کرنی ہے کرے تو چلائے. نمبر 2، ایک ایک عورت دے 10 خامد سن. نمبر 3، عورتاں دیاں عرب دے اندر منڈیاں لگ دیاں سن. کوئی اپنی بہن نو لے کے آ رہا ہے فروخت کرنے واسطے، کوئی اپنی بیٹی لے کے آ رہا ہے، کوئی اپنی ماں لے کے آ رہا ہے، کوئی بیوی لے کے آ رہا ہے. نمبر 4، زنا عام سی، بدکاری تے اڈے سن، بدکاری عام سی. شراب بھی عام سی، جوا بھی عام سی، تے سود دی کاروبار، سود دا لین دین عروج تے سی. ہن انہاں گناہاں نوں سامنے رکھ کے نہ تے موجودہ معاشرے چ نظر دوڑائیے، انہاں گناہاں چوں ایک گناہ بھی گھٹ نہیں جڑا موجودہ مسلماناں چ نہ ہوئے. لیکن انہاں تے ساڈے چ فرق یہ ہے وہ لوگ گناہ کرن تو بعد اپنی نسبت کسی نبی وال نہیں سن کرتے. اسی گناہ بڑے فخر نہ کرنے تے مڑ کے سینے تے ہاتھ مارا نبی دا امتی ہاں میں کہ اسی محمد دے امتی ہیں صلی اللہ علیہ وسلم. حالات عرب تے اتنے پرکٹھن سن. مکے دے اندر 200 بت سن، جڑے 360 بت سن وہ علیحدہ سن. وہ میں کہ چل کے بیان کروں. پھر عرب کے اندر ایک رسم ایک بدعت یہ بھی سی کہ وہ لوگ بیت اللہ کا طواف کرتے سن تے بدناں تو ننگا ہی کرتے سن. کپڑے نہیں سن پہنتے، بدناں تو ننگے ہو کے نہ بیت اللہ کا طواف کرتے سن. عورتاں نے کو قمیض تھوڑی جی مخصوص سی پائی ہوندی سی، باقی مرد بالکل ہی ننگے. وجہ یہ سی کہ لوگ آتے سن ساڈیاں کمائیاں صاف نہیں، ساڈا کھانا حلال دا نہیں، اس واسطے حلال دے رزق دے وچوں اسی اپنا لباس پہنیے تو پھر وہ طواف کریے. تو لہٰذا جدو حلال دی کمائی نہیں تو لباس تو بغیر ہی ٹھیک ہے بیت اللہ کا طواف کرو. یہ رسم انہوں نے اپنی طرفوں ایجاد کی سی، دین ابراہیم چلی سی. جس طرح سارے موجودہ معاشرے ساتا جاریہ کل تیجا قبر دے اتنے اذان شروع ہو گئی، یعنی آئے دن کوئی نوی بدعت ہی ہوتی. اگو عید میلاد النبی کا جڑا جلوس ہے پہلے 12 وفات منائی جاتی سی. کئی بزرگوں کو پتہ ہے پہلے 12 وفات کے نام تے 1938 دے اندر پہلا جلوس مار روڈ تے انارکلی مسجد دا خطیب سی نور بخش توکلی، پیر جماعت علی شاہ شاہ احمد نورانی، انہاں دی قیادت دے اندر پہلا جلوس 1938 دے اندر 12 وفات دے نام تے مار روڈ تے کڈیا گیا. رولا پیا، پھر وفات کر دیتی، 12 میلاد ہو گئی، میلاد النبی ہو گئی. 1984 دے اندر پیر جماعت علی شاہ نور بخش توکلی نورانی صاحب جا کے ضیاء الحق نو اسلام آباد ملے، انہوں نے کہنے لگے جی نال ایتھے عید بھی پا دیو.
ضیاء الحق نے اپنے قلم نام میلاد النبی سی اگے نال عید دا لفظ پا دیتا عید میلاد النبی 1984 تو پہلے لفظ عید کوئی نہیں سی ہے کوئی گل دی سمجھ آؤں ڈئی کہ کوئی نہ ہن اسلام دے اندر عیداں دو ہی نے جس طرح شام دی نماز دے فرض کنے نے بولو تو صحیح وہ مولوی 4 پڑھ سکتا ہے بولو فجر دے کنے نے 2 کو 3 پڑھ سکتا ہے یا مولوی پڑھا دے 3 آگے کی ہے رجے کو نہیں 3 جائز نے 3 بھی پڑھنے کی ہو گیا 4 زور دینے تے 5 پڑھا چھڑے اور میرے دوستا ماں دیا لڑ لیا جے 3 فرضاں نو تو 4 نہیں کر سکتا تے 2 نو 3 نہیں کر سکتا 4 نو 5 نہیں کر سکتا پھر اسلام دے اندر 2 عیداں نو 3 تیسری بھی نہیں کر سکتا کیونکہ جس عید دا تعلق اسلام نہ نہیں وہ دا ثواب نہیں مل سکتا یہ عید جیڑی ہے میلاد جیڑا نبی پاک دا نبی دے 600 سال بعد شروع ہویا ہے بغداد کے اندر مظفر الدین توق پوری سی ہے بادشاہ بغداد وہ اس دور کے اندر 6 میلاد مناتے سن نبی علیہ السلام دا میلاد 1 حضرت علی دا 2 حضرت فاطمہ دا 3 حضرت حسن تے حسین کنے ہو گئے 5 تے 6واں جڑا ادو دا بادشاہ ہوتا سی دا میلاد منایا جاتا سی 5 ختم ہو گئے نبی علیہ السلام دا رہ گیا یہ میں گلاں وہ نے جڑیاں تھانوں بڑیاں قیمتی دس نے نبی علیہ السلام نے اپنی زندگی دے اندر پوری زندگی پیدائش دے دن روزہ رکھا ہے آپ نے پوچھا گیا ہے اللہ رسول تھی سوار دے دن روزہ کیوں رکھ دے ہو فرمایا میں اس دن پیدا ہویا تے جدن روزہ ہوئے ادن عید نہیں ہوتی جدن عید ہوئے ادن روزہ نہیں ہوتا گل نہیں سمجھ آ رہی ہے ہن اس بدعت نو ایجاد کرنے والا ایک بادشاہ ہے کتاب کراچی دے بہت بڑے عالم تھی مولانا غلام رسول سعیدی انہوں نے مسلم کی شرح لکھی ہے جلد نمبر 3 صفحہ نمبر 179 وہ لکھتے ہیں صحابہ دے دور چ تابعین تبا تابعین دے دور چ اس عید میلاد دا وجود کوئی نہیں سی یہ باہر دی پیداوار ہے تے اگے آندے نے صحابہ اس واسطے نہیں سن میلاد مناندے انہاں نوں کام بڑے سن تے میلاد النبی چ حضرت طاہر القادری صاحب آندے نے صحابہ نے اس واسطے میلاد نہیں منایا انہاں نوں کام بڑے سن ایک کہندا ہے کام بڑے سن دوجا آندا ہے کام بڑے سن میلاد دی رسومات بدعات اور خرافات عام آئے ہو چکی ہیں ہو رہی ہیں حضرت امام مالک رحمت اللہ علیہ کا قول علامہ شاطبی نے اپنے رسالے سے نقل کیتا ہے امام مالک کو شخصیت جڑے نبی دی مسجد نبوی دے مصلی دے امام بھی نے آپ دے منبر دے خطیب بھی نے امام مالک رحمت اللہ علیہ نے فرمایا سی من ابتدع الاسلام فقد رعا حسنتا جن نے اسلام کے اندر بدعت نو ایجاد کیتا ہے پھر انہیں کیا ہے بدعت حسنہ فقد خان محمدن معاذ اللہ استغفر اللہ او دا یہ عقیدہ ہے کہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کی ہے اسی او دے دین نو پورا کر رہے گل دی سمجھ نہیں آئی تھانوں بولیے یہ لوگوں نے بدعات اور رسومات نو اسلام کے اندر رائج کی انہوں لوگوں بھی کتے بیت اللہ کا طواف کر رہے ہیں ننگے ہی عورت کا خامن فوت ہو جاتا ہے انہیں کمرے چ بند وہ عدت 1 سال ہوتی سی اللہ پاک نے پھر آسمان تو قرآن اتارے اللہ فرماتے ہیں یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد وکلوا واشربوا
ولا تسرفوا انه لا يحب المسرفين یا بنی آدم اے آدم دیو پترو آدم دیو بیٹیو خصوصی نتکم جدو تسی مسجد دے اندر آؤ تسی زینت نو پکڑو کپڑے سونے پا کے آیا کرو خوشبو لگا کے آیا کرو اپنے جسم دی صفائی ستھرائی دا خیال رکھیا کرو اے نہیں ایک بندہ ڈنگراں نو پٹھے پاندا آ گیا ہے گویا لگا ہے پورے کپڑیاں نو آن کے نماز نیت لیندا ہے ایک بندہ جیڑا کم کردا ہے دکان تے کپڑے او دے میلے کچیلے نے کالے شاہ نے کولوں پسینے دی بو آوندی ہے آن کے مسجد دے اندر نماز نیت لیندا ہے نا میرے دوستا جدوں بھی نماز پڑھنی ہے اے رب دی عدالت ہے یہ دے نالوں وڈی عدالت کائنات چ کوئی نہیں دنیا دی عدالت چ جانا ہوئے تو سویرے اٹھ کے نہانا ہے کتے کرنڈی بوشکی دا سوٹ پانا ہے اتے کتے کوئی وٹ نہ پیا چلا کتے میں اے جی آج تاریخ ہے نا وہ تاریخ تے جا رہا ہوں تاریخ تے بھئی دنیا دے جج دے سامنے تو پیش ہونا ہوئے تے بڑی صفائی ستھرائی کرنا وٹ بھی نہ پے تے جڑا پوری کائنات دے ججاں دا جج ہے او دی عدالت سے پیش ہونا ہے تے تینوں صفائی دا خیال ہی کوئی نہیں بول دے نہیں ہونا او دے سامنے جدو آن کے کھلونا ہے او دو صفائی ستھرائی دا خیال نہیں اے کئیاں مسیتاں دے گندیاں ٹوپیاں پئیاں ہوندیاں نے انہاں نے چیکو جے رکھے ہوندے نے اوتے مکھیاں نے ہگیا تے اوہی پھڑ کے لیا کے سر تے پا کے نماز پڑھ میں ایک بندے نوں کہا میں ٹوپی پھاڑ کے کسے عدالت وچ بھی جانا آندا جی اوتھے کیویں جاواں ایک اوتھے جانا نہیں تے میں کہا ایتھے پا کے نماز پڑھن والی ہے عجیب قسم دا ساڈا ماحول ہے عجیب قسم دا ساڈا وقت ہے کہ اسی صفائی دا خیال کردے ہی نہیں قرآن نے انہاں نو کیا عرب دے لوگاں نو خذو زینتکم زینت نو پکڑو جدو مسجد جاؤ تے اگے دوجی گل فرمایا وَقُلُوا وَاشْرَبُوا یہ کلو وَاشْرَبُوا کیوں کیا ہے انہاں لوگاں نے اسلام چ دین ابراہیم چ ایک رسم یہ بھی کڈ لئی سی جدو ذوالحج دا چند چڑھدا سی نا وہ لوگ کھانا پینا ہی بند کر دیتے سن رب نے کیا ہے کہ نواں کام تو شروع کر دیتا ہے دین ابراہیم چ کلو کھاؤ بھی واشربو پیو بھی لیکن شرط نہ لے کے ولا تسرفوا تسا فضول خرچی نہیں کرنی انہو لا يحب المسرفین اللہ فضول خرچیاں کرنے والے انو پسند کرتا ہی نہیں اگے آئیے عرب دے اندر 3 لوگ آباد سن بڑی توجہ نہ میری گفتگو سن لی پہلے لوگ عرب بیدا والے سن دوسرے لوگ عرب کہتانی سن تیسرے لوگ عرب مستاربہ سن بیدا والے او لوگ سن عرب بیدا جڑے قوم نوح تے لوط دیاں قوماں سن اللہ نے اونا تے عذاب بھیج کے انہاں لوگاں نو صفائے ہستی تو مٹا دیتا تے کہتانی او لوگ سن جڑے درمیانے درجے دے سن نہ بہتے اچے سن تے نہ بہتے نیوے سن یہ درمیانے درجے دے لوگ سن یہ بھی عرب دے اندر ہی رہن والے سن تے تیسرے لوگ سن مستاربہ والے مستاربہ کنوں کیا جاندہ ہے حضرت اسماعیل دے 10 بیٹے سن حضرت اسماعیل علیہ السلام تے حضرت اسماعیل دے 10 بیٹیاں دی آل اولاد نو مستاربہ کیا جاندہ ہے انہاں دے خاندان نو مستاربہ کیا جاندہ ہے انہاں دے خاندان دے وچوں ایک قبیلہ سی بنو جہرم
جدے اندر حضرت اسماعیل علیہ السلام دی شادی ہوئی سی. بنو جہرم والا قبیلہ مکے دے اندر بڑا رئیس سی, بڑا مالدار سی. اللہ اکبر. اے بنو جہرم قبیلے دے اوتے قوم امالکا نے حملہ کیتا. جدو حملہ کیتا ہے جہرم والے مکہ چھڈن تے مجبور ہو گئے. کہن لگے اسی سب مکہ چھڈ کے, انہاں نوں مکہ چھڈن تے مجبور کر دتا گیا. جان لگیا انہاں کی کام کیتا, جڑا زمزم دا کنواں سی او دے اندر اپنیاں سونے دیاں تلواراں, سونے دے ہرن اور سونے دیاں نکیاں نکیاں اٹاں جنہ سونا سی کچھ اس کنویں چ سٹ کے او دے اوتے مٹی پا کے انہوں پور کے چلے گئے. جدو مکے چوں باہر نکلے تے مکے دے سامنے ایک پہاڑ سی, او دی غار دے اندر باقی بھی سارا خاندان دا سونا او دے غار دے اندر رکھ کے ٹر گئے. قبراں بنا گئے سونے دیاں, قبراں بنا کے چلے گئے. انہاں نوں یقین سی اس غار دے اندر تے کسے نے آنا کوئی نہیں. جدوں اسی واپس آواں گے ہی سونا ویچ کے مال ویچ کے اسی بیت اللہ دیاں خدمتاں کران گے. جدوں اے ٹر گئے تے مکے دے اندر ایک عبداللہ بن جدان سی, مسند احمد دی روایت ہے. گھروں نکھٹو سی, ویلا سی, تے جڑا بندہ گھروں ویلا ہوئے نا انہوں سارے ٹبر ہی وہ مگر چڑھیا ہوتا ہے. کیوں بھائی پیسے انہوں تو جناب تو روٹی کھا چڑنا تے سو چڑنا ہے, کام تو کو کردا کو نہیں. انہوں نہ کدے دے گھر والے کو دو چار لائیاں عبداللہ بن جدان نو. یہ نہ غصے چ آ کے کہن لگا, باہر نکلا کہن لگا کہ پہاڑ دی میں کھوڈ چ وڑنا, کوئی سپ لڑے مینوں تے مر جا, اج تو بعد میں گھر نہیں جانا. یہ جا کے نا اسی ہی غار دے اندر وڑ گیا, پہاڑ دے غار چ. جدو یہ وڑیا نا تے انہوں سامنے ایک سونے دا سپ نظر آیا, سونے دا سپ. یہ وہ قریب قریب ڈردا ڈردا وہ قریب گیا نا تو سونے دا سپ سی. انہوں پھڑ کے نے جیب چ پایا, کمال ہو گئی. تھوڑا جا اگے گیا, او قبیلہ بنو جہرم والے جڑے سونے دیاں ڈھیریاں بنا کے گئے سن نا, وہ سرنگ دے اندر غار دے اندر وہ ساریاں ڈھیریاں نو مل گئی. آندا بھی آ کمال, اینو آندے نے رب دیندا ہے تے چھت پاڑ کے دیندا بول دے. انہیں وہ سونا لیا سارا, جا کے نے ویچیا, انہیں تجارت شروع کر دیتی, اونٹاں دی تجارت, کھجوراں دی تجارت انہیں شروع کر دیتی. بڑا مالدار بن گئے عبداللہ بن جدان. انہیں مکے دے مین چوک دے اندر نا ایک وڈا سارا پیالہ بنوایا. اس پیالے دے وچ انہیں 12 کھانے بنوائے. ہر کھانے چ ایک کھانا پکا کے انہیں رکھیا, یعنی 12 کھانے پکا کے اس پیالے چ رکھدا سی. رکھ کے نے اعلان کر دیتا, مکے والیو اج تو بعد تھانوں گھراں چ روٹی پکان دی لوڑ نہیں, جنوں کھانا جنہ چاہیے ہوئے اس پیالے چوں لے جے کرے گھر تے جا کے کھا لے کرے. بڑا سخی ہو گیا ہے. یعنی پیالہ ایڈا وڈا سی کہ بندہ ڈانچی دے اوتے بیٹھ کے پیالے چوں آسانی نہ کھا سکدا سی. تے آقا فرماندے نے جدو گرمی ہوندی سی نا تے میں اس پیالے دی چھاویں بہ جانا سا. نبی علیہ السلام دے صحابہ ایک دن بیٹھے نہ دن اللہ رسول عرب چ 2 ہی تے ہوئے نے سخی, 2 بندے جڑے بڑی سخاوت کردے سن. ایک عبداللہ بن جدان ہے تے ایک حاتم تائی ہے. یہ دوویں قیامت نوں جنت چ جان گے. جگاں دے پیر فرماندے نے عبداللہ بن جدان یہ شہرت دا بھکھا سی, یہ مال خرچ کردا سی مشہور ہون واسطے. یہ دی جڑی مشہوری ہے قیامت دے دن اینو جہنم چ لے جائے گی. تے جڑا حاتم تائی سی وہ متکبر بڑا سی, غرور بڑا سی او دے اندر. انہیں پوری زندگی ایک واری بھی رب نو رب اغفر لی نہیں آکھیا. اگر کہہ دیندا تے اللہ نے انہوں معاف کر دینا سی, لیکن وہ تکبر دے ہی ماریا سی. انہیں زندگی چ ایک دفعہ بھی رب نو رب اغفر لی نہیں آکھیا. تے آقا فرماندے نے اکو دفعہ ہی کہہ دیندا نا, اکو دفعہ ہی تے رب نے انہوں معاف کر کے جنت دے دینی سی. جڈا وڈا وہ سخی سی. یہ عبداللہ بن جدان نو قبیلہ بنو جہرم دا مال مل گیا. ہن اگے آئیے,
سردار عبد المطلب مدینے چ پیدا ہوئے سن. نبی دا نان کا شہر مدینے تے داد کا شہر مکہ. تے حضرت سردار عبد المطلب تے سکے چاچے دی اولاد کوئی نہیں سی. انہاں دے چاچے نے اپنے بھائی کولوں مدینیوں جا کے سردار عبد المطلب نو لیا تے لیا کے مکے چ پالیا. یہ جدو جوان ہوئے انہاں دی شادی ہوئی, اللہ نے سردار عبد المطلب نو ایک بیٹا دیتا جہدا نام سی حارث. یہ کچھ چند سالہ دا ہویا نا تھوڑا جہا تاں تے پورا مکہ پریشان ہے, زمزم دا کنواں نہیں لبدا پیا. وہ قبیلہ بنو جوہرم والے پور گئے سن. تے ہن سردار عبد المطلب نو خواب آیا, فرمایا سردار عبد المطلب جتھے کیڑیاں دا بہو نے نا, جتھے کیڑیاں بہت زیادہ نے تے کما آ کے اتنے ٹھونگے مارتا ہے, اتوں زمزم دا کنواں پٹو. ایک دن خواب آیا, 2 دن آیا, تیسرے دن آیا. سردار عبد المطلب نے کوئی لوہے دی کدال لئی نال اپنے بیٹے اسماعیل نو لیا, جا کے اتوں پٹنا شروع کر دیتا. جدو پٹ دے گئے وچوں قبیلہ بنو جوہرم والیاں دیاں وہ سونے دیاں چیزاں نکلیاں, سونے دیاں تلواراں نکلیاں, ہرن نکلے, اٹاں نکلیاں چھوٹیاں چھوٹیاں, اور بھی سونے دے تیر نکلے, بے شمار زیور مل گیا ہے, سونا ملیا ہے. سردار عبد المطلب نے وہ جڑے سونے دے ہرن سن انہاں دا بیت اللہ دا دروازہ بنا دیتا, تے جیڑیاں سونے دیاں تلواراں سن انہاں نو بیت اللہ دے اندر لٹکا دیتا. زمزم دا چشمہ خو مل گیا ہے. مکے والے بڑے خوش ہوئے. یہ جڑے مستاربہ والے سن انہاں کے کیا سردار عبد المطلب گل سن لیتے ہیں, اللہ اکبر, یہ جڑا زمزم دا کنواں ہے تے مالک اسی ہاں, کیونکہ ساڈے بابے اسماعیل تے پیراں چوں نکلیا سی. حضرت ابراہیم دے 2 بیٹے سن, ایک اسحاق سن ایک اسماعیل سن. اسحاق دا بیٹا یعقوب, یعقوب دا بیٹا یوسف. حضرت اسحاق تے یعقوب دی لڑی دے وچوں حضرت عیسیٰ تک جننے نبی پیدا ہوئے وہ یعقوب دی لڑی چوں پیدا ہوئے. تے حضرت اسماعیل دی لڑی چوں اللہ نے کلے اپنے محمد نو بھیجیا صلی اللہ علیہ وسلم. اسماعیل دی لڑی چوں کلے آمینہ دے لال آئے. باقی یعقوب علیہ السلام تو لگ کے حضرت عیسیٰ تک جننے نبی آئے. سبحان اللہ سبحان اللہ. ایک تھوڑا پکی پیڑی گل لگا رکھا, تاریخ مکہ کتاب ادھر پڑھی ہے میں, بالکل صحیح سکھے وا. جتھے حتیم ہے نا بیت اللہ دا, ایتھے حضرت اسماعیل علیہ السلام تے اما ہاجرہ دی قبر ہے. ویکھیا جی نا حتیم جڑی نال جگہ بیت اللہ تے جیڑا ہے نا حجر اسود تے بیت اللہ دی دہلیز, یہ دے درمیانی جڑی جگہ ہے نا ساری یہ تھلے 70 انبیاء دفن نے. ذرا غور کیجیے, اللہ نے انہاں نبیاں نو حضرت اسماعیل نو کس جگہ پہ دفن کیتا ہے کہ حرم بیت اللہ دا گوٹ, بیت اللہ دا شہر, بیت اللہ دا حصہ اللہ پاک نے انی عظمت و انبیاء نو عطا کی تھی. کیونکہ لوگ بیت اللہ دے متولی سن نا, اصل دے اندر مستاربہ والے جڑا قبیلہ سی نا 10 بیٹے سن حضرت اسماعیل علیہ السلام دے, یہ 10 ہی نسل در نسل یہ جڑے سن بیت اللہ دے متولی رہے. ہن حضرت سردار عبد المطلب کہنے لگے میں تھانوں کنویں دے اوتے نہیں ملکیت دینی. انہاں دا رولا پی گیا مستاربہ دے نال تے سردار عبد المطلب. فیصلہ ہویا جی ایک کہنا ہے شام دے اندر, اودے کولوں جا کے فیصلہ کراؤ, جو کہنا عورت فیصلہ کرے گی وہ سارے ہی منظور کرا. وہ کاہن فیصلہ کر دے ہوتے. سردار عبد المطلب تے مستاربہ دے لوگ جڑے شام نو چل پے, رستے دے اندر نا انہاں دا پانی بھی ختم ہو گیا ہے, کھجوراں بھی ختم ہو جاندیاں نے,
تے عرب دا مانا صحرا ہے، جنگل، آج بھی جنگل ہی ہے سعودیہ چ، دور دور تک کوئی دکان کوئی مکان نظر نہیں ہو۔ سردار عبد المطلب کہن لگے اپنی اپنی قبراں کڈو تے وچ لمے پے جاؤ، کیونکہ پانی تے ہن ایتھے ہے کوئی نہیں، کھان پین واسطے چیز بھی کوئی نہیں، جڑا بندہ مر جائے گا دوجے بندے وہ تے مٹی پا کے انہوں دفن کر دیں، ایک بندہ اینڈ تے رہ جائے گا او دی لاش جانور کھا جائیں گے۔ ایک قبیلے والے کہن لگے سردار ایویں تے نہ مار، اس طرح نہ کر، چلے تھوڑی سفر شروع کرنے ہاں، اللہ چنگیاں کرے گا، کتے پانی مل جائے گا، اللہ انتظام کر دے گا۔ یہ سارا قافلہ چلدا چلدا تھوڑا جے اگے جاندا ہے، رات پہ جاندی ہے، انہاں ایک جگہ تے پڑاؤ ڈال لیا ہے، اللہ پاک نے سردار عبد المطلب دی اونٹنی دے قدماں دے وچوں پانی دا چشمہ جاری کر دیتا۔ کتنی بڑی بات ہے، سبحان اللہ سبحان اللہ۔ انہوں نے پانی پیتا، بڑے راضی ہوئے۔ سردار عبد المطلب کہنے لگا انہیں تو ہی واپس مکے چلیے، اللہ نے فیصلہ کر چھڑے کہ زمزم دے کنویں تے میری آل اولاد دا قبضہ رہے گا، تو ہاں جنہ پانی پینا ہے پیو، تو ہاں کوئی روک تھام نہیں۔ سردار عبد المطلب اتنے خوش ہوئے، آن کے نہ ایک نظر مان لئی، نظر کی ہے کہ اللہ منو 10 پتر دے گا نا، میں 10 دے وچوں ایک بیٹا اللہ دے راج قربان کرا۔ اللہ نے پھر سردار عبد المطلب نو 10 پتر ہی دیتے، کسی دا نام عبداللہ تے، کسی دا نام عبدالمنات تے، کسی دا نام عبدالعزہ، کسی دا نام حبل ہے، لیکن 10 دے وچوں ایک کوئی پتر سی جدا نام عبداللہ سی۔ ہوں سردار عبد المطلب نے نظر منی سی، نظر پوری کرنی سی، 10 پتراں دے نام لکھ کے قرا پایا تے قرا جناب عبداللہ کا نکلا ہے۔ عبداللہ نے نال لے کے ایک رسیل علی چریل علی تے تر پہ بنا دی طرف، عبداللہ دے نام کے آڑے آگے کہنے لگے سردار اسی اپنے نواسے نو ذبح نہیں ہونے دینا، گل سیدھی جائیے۔ ہوں پھر کی کرنا ہے، کسی کو کیا فی کسی کہنا کو پوچھو یہ حل کی، کہنا کو گئے انہیں کہا دا حالے میں تھوڑے خاندان چ ایک بندے دی دیت کنی ہے، 10 اونٹ، انہیں کہا 10 اونٹ دی پرچی لکھو تے نال ایک پرچی عبداللہ دی لکھو، قرا پاندے جاؤ، جتھے اونٹاں دے نام قرا نکلے گا نا اوتھے جا کے تو بس کرنا ہے۔ 10 اونٹاں دا قرا پایا، قرآن جناب عبداللہ دا نکلیا، پھر 20 دا پایا، پھر عبداللہ دا نکلیا، پھر 30 دا پایا، پھر عبداللہ دا نکلیا، حتیٰ کہ 100 اونٹاں تک حضرت عبداللہ دا قرآن نکلتا رہا ہے۔ جدو 100 اونٹ مکمل ہو گئے پھر قرآن اونٹاں دے نام نکلیا۔ سردار عبد المطلب نے اللہ اکبر 100 اونٹ مکے دے اندر ذبح کیتا، مکے دے مرا مساکین تے غرباء نے گوشت کھادا ہے، حتیٰ کہ جانور تے درندیاں بھی کھادا ہے۔ آقا فرماندے نے میرے صحابیو میں ذبیحین دا پتر ہاں، میرا بابا اسماعیل بھی اللہ دے راہ چ ذبح ہون واسطے تیار ہو گیا تے میرا بابا عبداللہ بھی رب دے راہ چ ذبح ہون واسطے تیار ہو گیا، میں ذبیحین دا پتر ہاں۔ میرے پیغمبر تو پہلے یہ سارے حالات سن، آئیے ذرا غور کیجئے، میرے آقا جی آئے نہیں تے ابرا کافر بے ایمان مکے نو بیت اللہ نو ٹان واسطے آیا ہے، یمن دے وچوں مکے تو باہر ہی نے پڑاؤ ڈال لیا ہے، بڑے بڑے ہیکل ہاتھی دے کول نے، بہت بڑا لشکر ہے، آندا ہے مسلماناں دا میں او بیت اللہ ٹاؤن ہے، انہیں بھی یمن دے اندر ایک نقلی بیت اللہ بنا رہا ہے، آندا ہے لوگ ایتھے آن۔ مکے دے وچوں ایک بندہ گیا ہے مسلمان سی، انہیں دے بیت اللہ دے کول جا کے پخانہ کر کے دی بیت اللہ دیاں دیواراں
دوبارہ نہ لم دیتا. اینو بڑا غصہ چڑھیا. انہیں کہا میں ہن مسلماناں دا بیت اللہ جب تک ڈھاواں گا نہیں میں اس وقت تک آرام نہیں کرنا. جدوں مکے دے قریب پہنچیا ہے اوتھے سردار عبد المطلب دے 200 اونٹ پہ چوکدے نے. انہیں آن کے عبد المطلب دے اونٹاں نو گھیرا پا لیا ہے. اللہ اکبر. سردار عبد المطلب نو پتہ لگا ہے. آئے کہن لگے ہوئے ابرا یہ اونٹ میرے حوالے کر دے. ابرا آندا میں تے سنیا سی تو بڑا تنا ہے بڑا عقل مند ہے تیری تے کوئی عقل مندی علی. سردار عبد المطلب گل کوئی نہیں. آندا کیوں تینوں اج اونٹاں دی پئی ہے تے بیت اللہ دی نہیں. سردار عبد المطلب آندے نے اونٹاں دا مالک ابرا میں واں تے بیت اللہ دا مالک میرا اللہ وے. او جانے تے تو جان. اونٹ اگے لائے تے آن کے نا بیت اللہ دی کنڈی پھڑ کے نا کنڈی کہنے لگے کنڈی کھڑکا کے ٹر چلے آؤں ہن تو جان تے ابرا جانے. آپ جا کے صفا پہاڑی تے چڑھ گئے. جدے والوں آئے نے پھر جنڈا دے جٹ ابابیلاں دے. ابابیلو جی اللہ جی کی لوڑا پہ گئی ہے. فرمایا ابابیلو جلدی جاؤ ایک ایک کینکر اپنے پنجیاں چ لے لو تے ایک ایک چونج چ لے لو. علم تر کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف معقول. فرمایا نہیں ابابیلو اپنی چنجا چ کینکر لے لو اپنے پنجیاں چ ایک ایک لے لو تے جا کے نہ ہاتھیاں تے سٹ دیو. اللہ بڑے ہیکل ہاتھی نے ساڈیاں نکیاں نکیاں کینکریاں کی کرن گیاں. فرمایا بابیلو تہاڈا کم کینکر سٹ دینا ہے میرا کم انہاں کینکراں نو ایٹم بم بنا دینا. اللہ نے انہاں دی ٹکا بوٹی کر دیتی. جیڑا بھی بیت اللہ وال نظر کرے گا اللہ انہوں سالم چھڑ دے. ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے. جنگل وچ بچے تے ہیٹ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے. جس دریا وچوں موسیٰ نو پار کرنا ہے او دے وچ فرعون ڈبا دینا ہے. کیڑے واسطے پتھر دی تے اندر ہرے کا دی تیڑ تو اگا دینا ہے. ابرا کافر بیت اللہ نو ٹاؤن آیا ہے ابابیلا نو حکم سنا دینا ہے. اپنی چنجا چو کئی کراں کیر دینے تو انہاں دے بمب بنا دینا ہے. مقصد ہوئے جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے. بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت تے منظر دکھا دینا ہے. ٹکے ہوئے یوسف نو کھواں چو کڈ کے تے تو مصر دے تخت عطا دینا ہے. ہائے ہائے کتے پوت نہ تینا مال دولت ساری عمر ایویں ہی نگا دینا ہے. کتے پوت نہ تینا مال دولت ساری عمر ایویں ہی نگا دینا ہے. کوئی پتر دے منہ نو ترستا ہے تو تیاں ہی تیاں چاہ دینا ہے. کوئی چاوی تی دار رکھ دائے تو مڑیاں دی میڑی پا دینا ہے. تیری صفت تے مال کا مکنی نہیں میں اپنی گل ہی مکا دینا ہے. آقا علیہ السلام آئے نہیں آپ تے آن تو پہلے ایک واقعہ پیش آیا برادا. آپ دنیا تے جلوہ کر نہیں ہوئے. آئیے میرے پیغمبر دا ایک صحابی بیٹھا ہے آندہ سونیا میرے کو ایک گناہ بڑا وڈا ہو گیا ہے جدوں میں جاہل سا کافر سا. اللہ اکبر تھوڑے آن تو پہلے دی گل لگا مندہ سن. میں ایک دن سفر تے جانا سی میرے کو 3 پتھر سن. وہ پتھر میں بورے چس واسطے رکھے رات دے اندر انہاں دا چولہا
چولہا بنا لواں گا، چولہا بنا کے وہ دے اتے کوئی روٹی پکا لواں گا۔ سونے انہاں تیناں پتھراں دا چولہا بھی بنادا رہا۔ پھر جتھے عبادت دا ٹائم ہوندا سی میں ایک پتھر کڈ کے انہوں سامنے خدا بنا کے پوجنا شروع کر دینا سا، پر مینوں سونیا دسو تے صحیح نا میرا اللہ بھی مینوں معاف کرے گا کہ نہیں؟ آقا فرماندے نے ان الاسلام یہدم ما کان قبلہ، جدوں دا کلمہ پڑھ لیا ہی رب نے ادوں تے معافیاں دے قلم پھیر چھڑے نے۔ یہ ہے رب العالمین۔ اللہ اکبر۔ عجیب انہاں لوگاں دی حالت سی۔ ایک آدھا اللہ رسول میں سفر تو آیا تے میری بیٹی ہی 2 سال دی وہ پھرن رہی ہے ویڑے چ، تے بیوی نے تو کہا گیا ہجے بچہ پیدا ہوئی رکھی، بچی ہوئی تو انہوں زندہ ہی دفن کر دے۔ تے اسی بھی آج زندہ دفن نہیں کرتے، بول دے بولو دے صحیح نا۔ پتہ لگا کہ بڑے بھرا دیاں 5 بیٹیاں نے، چھوٹے دیاں بھی 3-4 نے، تے اپنا جا کے تو الٹرا ساؤنڈ انہاں کہا جی بیٹی ہے، انہاں کہا 8-9 تے اگے ہے تے بھی ہوگی، پھر 10 ہو جان گیا۔ تے لہذا 2 جیاں نے صلاح کی تھی ڈی این سی کرا دو، ڈی این سی جانتے ہو نا ڈی این سی، بولتے نہیں، ضائع کروا دیو۔ تے تو جا کے ہن ضائع کروا رہے ہیں تو قتل ہی ہے اور کی ہے؟ یہ نواں طریقہ ہے، وہ پرانا طریقہ سی دفن کرن دا۔ کنے لوگ نے جڑے الٹرا ساؤنڈ کران تو بعد بچیاں دے حمل نو ضائع کروا دے، یہ بچیاں نو قتل نہیں کیتا جا رہے، اور کنے لوگ نے جڑے بچی جوان کے پھر مار چھڑ دے۔ ایک بابا گیا پٹواری دے کول، پٹواری وہ بھابی سی، انہیں گل سنائی، آندا ہے بابا چنگی بھلی داڑھی رکھی متھے تے میرا آن کے آندا میری 3 بیٹیاں نے کاغذات چ مار چھڑنا۔ انہوں نے کہا بابا کیوں؟ انہوں نے حصہ نہ دینا پے، وہ مڑیا نو دینی ہے زمین تھوڑی۔ اے حالات نے سارے پاکستان، ایک کٹہرے چ بھੈਣਾਂ کھڑیاں نے، دوجے پاس بھرا کھڑے، تو بھی تے مار ہی رہے ہیں نا۔ یاد رکھو بیٹیاں نو اگر حصہ دنیا چ نہ دیو گے تو میدان محشر دے اندر اللہ کی عدالت چ تھانوں دینا پینا۔ تے ایتھے ایک گٹھ زمین ماری ہوئے گی نا کسی دی نجائز قبضے چ، اوتھے 7 توق جہنم دی اگ دے بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان۔ پھر دوجی حدیث آندی ہے جنی زمین انسان ماردا ہے تے تک تھلیوں مٹی پٹ کے نا پوری دی کمر تے رکھ دیتی جائے گی، لے چک جہدے واسطے تو اپنے نو بھی نہیں اپنا سمجھنا سی۔ اج بیٹی حصہ منگ لے آندا لے جا، پر ساڈا تیرا مرن جرم مک گیا ہے، انہاں تے تیرے چ کی فرق؟ آندا سونے بچی نے ابو منو آخیا میں چک لیا انہوں، میں بازار تو ٹر پیا، لوکی میرے کہنے لگے لے دھی والا آ گئی بھائی ادھر بھی بیٹی ہوئی ہے، کل میرا کہ جوائی بننا ہے۔ آندا یہ گلاں انہوں بڑیاں بھੈڑیاں لگیاں، میں بچی نو چک کے نا جنگل نو ٹر پیا باہر مکے، باہر نا ایک کنواں سی کنواں، میں کیا وہ کنویں دے وچ نہ ٹویا کڈن دی بجائے نو کھوہ چ سٹو گا۔ بچی آندی ابو جی کتنے لے کے چلے ہو؟ ابو ادھر تے دکان بھی نہیں جدھر لے کے چلنا ہے۔ آندا سونے کوئی دل تے اثر نہیں ہو رہے، بڑا سخت دل، جا کے بچی نو میں لمکا دیتا ہے کوچ، بازواں تو پھڑ کے کوچ لمکایا ہے۔ بچی آندی ابو جی میں تھوڑے کو کسے چیز دا مطالبہ نہیں کران گی، میں کپڑا نہیں منگا گی، میں جُتی نہیں منگا گی، ابا مینوں ایتھے کوچ سٹ کے نہ جائیں، نہیں تے قیامت کا دن ہوئے گا، اللہ دی عدالت ہوئے گی، تیرا گریبان ہوئے گا، میرا ہاتھ ہوئے گا۔ آندی ہے نہ میں رواں نہ میں پیسہ منگا تے نہ تیرے کل آواں، مینوں کھوہ وچ سٹ کے نہ جائیں ابا، متے روندی روندی مر جاواں، جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، ابا میں تینوں لب لواں گی اوتھے تے لے لاں گی
بدلے سارے میرے محبوب جی اتنا جا انشاءاللہ یہ گناہ معاف کر دے گا. اور قرآن سنیا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ قیامت نو بچی سوال کرے گی مینوں قتل کیوں کیتا سی جواب کی دے گا. یہ لوگ نے میرے آقا دے آن تو پہلے انہاں لوکاں دے حالات نے کسے دا مال محفوظ نہیں کسے دی عزت محفوظ نہیں کسے دا قتل و غارت دا بازار گرم ہے. آئیے ذرا غور کیجئے اگر بی بی دا خامد فوت ہو گیا ہے تو وہ دی عدت 1 سال سی انہوں ایک کمرے چ بند کر دیتا جاندہ ہے اتھے ہی انہوں روٹی دیتی جاندی ہے پانی دیتا جاندہ ہے اس کمرے چ انہیں پیشاب پخانہ کرنا ہے انہیں نہانا بھی نہیں کوئی بندہ دے متھے نہیں لگ سکتا کوئی عورت دے متھے نہیں لگ سکتی یہ عورت نیش ہے 1 سال تک وہ دی عدت ہے. محدثین نے لکھیا ہے کہ جڑا پرندہ وہ دے کولوں دی اڑدا بھی لنگ جاندا سی ابل تے لنگدا ہی نہیں سی اس عورت کو اتنی شمیل آندی سی عجیب قسم دی اگر کوئی پرندہ لنگ جاندا سی تے شمیل دی وجہ تو وہ بھی مر جاندا سی. میرے پیغمبر علیہ السلام اس دنیا سے جلوہ گر ہوئے هو الذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتہ. آقا جے آئے نہیں آتے آن تو پہلے اللہ نے نبیوں کو پہلے ہی الارم دے دیتا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. ایک کدوں کی ہے کاف کن دیا منزلہ اجے پہلیاں سل جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے کوئی ہوئی سی آیا پورے جہان دا چل بن کے جدی وچ بابل پیش گوئی ہوئی سی سب زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی. اے میرے آدم اے میرے موسیٰ عیسیٰ میرے نہ پہلو ایک وعدہ کرو نبوتاں کتاباں شریعتاں امامتاں تاں دیاں گا پہلو ایک وعدہ کرو کہ جدوں ایک میرا نبی آ جائے پھر وہ آن تو بعد تو اپنی نبوتاں دے سکے نہیں چلانے کتاباں دیا مورا بولو شریعتاں دا نظام نہیں چلانا یہ وعدہ کرو سارا کچھ چھٹ کے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا. کیوں نہیں چلانا جڑا نبی دنیا تو چلا گیا نا وہ دی نبوت بھی نال ہی گئی شریعت بھی نال ہی گئی. 1,24,000 دنیا تو نبی گئے کتاباں نبوتاں صحیفے سارا کچھ نال ہی لے گئے لیکن آمینہ دا لال دنیا تو ٹر گیا آپ دی نبوت بھی قیامت تک کہ آپ دی شریعت بھی قیامت تک. ہن نواں نبی بھی کوئی نہیں تے نواں دین بھی بولو تے صحیح کوئی نہیں. قیامت آ سکتی ہے پر نواں نبی حضرت عیسیٰ علیہ السلام نے قرب قیامت ہونا ہے. دمشق کے اندر سفید رنگ دا مینار ہے زرد رنگ دی چادراں جی لپٹے ہون گے امام مہدی مصلی تے کھڑے ہون گے فجر دی اذان ہو چکی ہوئے گی نماز دا ٹائم قریب ہوئے گا حضرت عیسیٰ دا نزول ہوئے گا دمشق کے اندر وہ سفید مینارے تھے سر دے والا جو پانی نچڑ رہا ہے پانی دے قطرات پیشانی تے ڈگن گے ایویں چمکن گے جویں موتی چمک رہا ہے.
حضرت امام مہدی دا اصل نام کی ہے محمد بن عبداللہ. کہن گے آ جاؤ تسی نماز پڑھاؤ تسی تو نبی ہو. حضرت عیسیٰ نے نماز تو ہاں پڑھانی ہے تھوڑے مگر پڑھنی ہے کیوں آج نبی بن کے نہیں آیا محمد دا امتی بن کے آیا. تے مرزا غلام محمد قادیانی کانا الو دا پٹھا کہتا ہی میں عیسیٰ بن گیا. کدی وہ آدھا ہی میں ابراہیم بن کے آیا, کدی آدھا ہی میں موسیٰ بن کے آیا, کدی آدھا ہی میں خدا بن کے آیا, کدی آدھا ہی میں مصطفیٰ بن کے آیا, کدی کچھ. ایڈا لم یا بوجھ سی ہو بے ایمان, کدی کوئی دعویٰ چھڑ دیتا ہی کدی کوئی دعویٰ. لیکن الحمدللہ ہر دور دے اندر مرزے دا مناظرے دے میدان چ, مبالے دے میدان چ, تحریر دے میدان چ, تقریر دے میدان چ مرزے دا اگر محاسبہ کیتا ہے نا تو اہل حدیث نے کیتا ہے. اہل حدیث علماء نے فرنٹ صف دے اتے سب تو پہلے اہل حدیث عالم دین دا نام آیا. جنہیں کفر دا فتویٰ لایا مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ, جنہ فتویٰ دیتا وہ سید نذیر حسین دہلوی رحمت اللہ, جنہ نے امرتسر دی عیدگاہ دے اندر سب تو پہلے مرزے نے جنہیں مبالہ کیتا وہ مولانا عبدالحق گدنوی رحمت اللہ علیہ, وہ بھی اہل حدیث. تے جنہ مرزے دیا پہلیاں دو کتاباں دا, ایک تزیح المرام فتح اسلام, انہاں کتاباں دا جواب دیتا 1898 دے اندر مولانا سید مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے کتاب لکھی تائید اسلام دے موضوع تے, او دے اندر مرزے دا جواب دیتا تو آنا میں عیسیٰ بن کے آیا. او عیسیٰ جڑا او دی ماں دا نام تے مریم ہے, او دا باپ ہی کوئی نہیں, تیرا پیو دا نام غلام مرتضی ایتھے قادیان انڈیا وچ پاوندا پھردا ہے. چولے تو نبی بن کے تو عیسیٰ بن کے. اس عیسیٰ نو موت آنی ہے, آقا نے فرمایا وہ آخری حج کرے گا نبی عیسیٰ. تے قاضی سلیمان آدھے میری پشین کوئی لے لے, تو مکے مدینے دی ہوا بھی نہیں پا سکے گا, میں تینوں پشین کوئی دے رہا. پھر اس پشین کوئی تو بعد مرزا 11 سال زندہ رہا ہے, 10 سال نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا. فرمایا اس عیسیٰ نے موت آنی ہے جو حج کر کے واپس جانا ہے, مکے مدینے دے درمیان جنازہ مسجد نبوی چ ہونا ہے. آقا فرماندے نے حضرت عیسیٰ دا جنازہ پڑھنے والے سارے مومنین ہون گے, تے دفن ہونا ہے نبی دے روزے دے اندر آپ دے قدماں دے وچ. تے قاضی صاحب آندے نے تو تے مرنا دے دور دی گل ہے, چولے تو ہوا بھی نہیں پانی. تے پھر اے مرزا کتے مریا 26 مئی 1908 دے اندر, پتہ جی لاہور مریا لیٹرین دے اندر. حیضے دی موت مریا دی بیگم آندی ہے بھی اینا حیضہ حضرت نو ہویا سی 2 منٹ بعد 2 منٹ چ کئی دفعہ لیٹرین, میں پھر انہاں نوں لیٹرین چ بند کر کے نا باہروں کنڈی مار دیتی, میں ایتھے ہی مار اندر ہی. یہ پھر مریا لیٹرین دے وچ, تے جتھے نبی فوت ہوئے اوتھے ہی اینو گٹر چ نپڑا چاہیے سی نا, بولتے نہیں. اللہ اکبر. آقا آئے نہیں تے حضرت ابراہیم علیہ السلام دعا کر رہے تھے. 4000 سال پہلے دعا کی تھی نبی ابراہیم, 4000 سال پہلے. ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. اللہ فرمایا نبی اللہ بیت اللہ بنایا ہے, یہ خطیب چاہیے جنی وڈی مسجد ہے جڈا وڈا تیرا گھر ہے اوڈا ہی خطیب چاہیے. منگن والے خلیل اللہ, آمین کہنے والے اسماعیل ذبیح اللہ, جتھے مانگدے نو بیت اللہ, جو مانگدے نو محمد رسول اللہ. پھر دعا قبول ہوئی. هو الذی بعث فی الامیین جڑی آیت شروع چ پڑھی سی, میں انہاں دے وچوں رسول بھیجیا ہے مکے چن چڑھیا جد لو ہوئی. ترجمہ کر دیا بولو جی جی. مکے چن چڑھیا جد لو ہوئی, سونا کالی کفر دی رات مکا نے آیا, راؤ پلیا جاندیا رائیاں نو گلی باغ بہشت وخا نے آیا, پھسے
وچ گناہاں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکہ سانو لوگو ساڈے سترے نصیب جگہ نے آیا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. اس واسطے پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ نے مومنوں میں تھوڑے تے احسان کیتا ہے تھوڑیاں جانا چ رسول بھیجے کائنات دیا نعمتاں ایک پاسے پر نعمت مصطفیٰ ایک پاسے پوری دنیا دیا نعمتاں مل کے نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکتیاں. اے مسئلہ کہہ رہے عزیز تاہی تے ساڑی جماعت ایک شاعر کہہ گئے نا سعید الفت فیصل آبادی تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھالتا تیار تیرے واسطے راتیاں رانیاں رویل تیرے واسطے کاپتے پیندیاں تریل تیرے واسطے مچی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے. آیا مزمل آیا مدثر توہا آیا یاسین آیا دردی پوکھی اندہ ساکی تسی اندہ بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا رب کلیا نور مبین آیا. قسم رب دی پوچھ حسین کولو کائنات تو ود حسین آیا. اچھی شان والا اچھی آن والا سانو خبر ملی ہے پیغمبران تو زمین والے اندھی کی گل کرنی شان نگ گئی ہے اگے امبران تو جدی ملے نا مثال جاگے اندر کوئی نکل ویکھے بار اندر آتو حسین ہو برسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبر آتو. اس واسطے پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پوری کائنات واسطے اسوہ حسنہ لے کے آئے. آپ دا آنا بھی سب تو حل ہے تے آپ دا جانا بھی پوری کائنات بھی چوبان ہے. اور یہ جنیاں موجودہ رسومات اور بدعات نے اللہ انہاں تو بچن دی توفیق دے پیغمبر دی سیرت نو اپنان دی توفیق دے. ساڑی جماعت میں ماشاءاللہ نوجوان خطیب مولانا عبداللہ ساجد شیخو پوری صاحب حافظ عبداللہ صاحب شیخو پوری رحمت اللہ علیہ بھی طرح قرآن سنان کے ٹھنڈ سینے چ پہ جائے گی اونٹاں دے اٹھے کھنڈ پہ جائے گی. سارے ساتھی انہاں دا خطاب سن کے دعا کر کے کوئی چول شول پکے نے کہ کوئی نہ ہے ہاں چول پکے نے کھا کے پھر جائے اس طرح کوئی نہ جائے. اللہ تعالیٰ عمل دی توفیق دے.